اکبر آج کل اللہ معاف کرے ایسے مسلمان نے ایک دو دن پہلے اپنے علاقے دی گل سنائی حد کراس کیتی اج دے مسلماناں نے میں اپنے معاشرے دی گل کراں گا اتھوں دی مسلمان ہے کلمہ پڑھن والا ہے اللہ نے اپنا گھر مسجد بھی او دے جناب محلے اندر او دے علاقے اندر او دے گھر دے قریب اے اپنا گھر بھی بنایا ہے مسلمان ہے قرآن بھی جاندا ہے نبی دی حدیث بھی جاندا ہے تے ڈیلنگ کردا پیا تے پتہ کی آندا پیا اگے مسلمان لڑکی ہے مسلمان عورت دے نال کال ملی ہے دی اے مسلمان دی ذرا غور کرنا حیران ہو گیا بندہ جدوں انہیں دسیا تے پیراں تھلوں زمین نکل گئی اگے مسلمان لڑکی ہے تے او دے نال ڈیل پیا کردا ہے وہ کہندی میں مسلمان ہاں تے اے آندا پیا میں مسلمان نہیں میں تے انڈیا دا کافر ہاں انا للہ و انا الیہ راجعون وہ انڈیا چ رہ کے لڑکی عورت کہہ رہی ہے میں مسلمان ہاں اگلی گل کر وہ کہندا میں انڈیا دا بیٹھا ایتھے وے تے کہندا میں انڈیا دا کافر ہاں یہودی ہاں غیر مسلم ہاں کادی خاطر 4 ٹکیاں دی خاطر اپنا ایمان گوائی بیٹھا ہے کلمہ چھٹی بیٹھا ہے اے مسلمان ہے اللہ اکبر اللہ ہے مسلمان تینے جناب نہ قرآن دا حیا کیتا نہ نبی دی حدیث دا حیا کیتا نہ انہیں کلمے دا حیا کیتا اکھے میں انڈیا دا کافر ہاں میرے تے اعتماد کر تو جناب پیسے بھیج تے میں تینوں انعام دیواں میں کافر ہاں انا للہ و انا الیہ راجعون کیڑے علاقے کھڑے ہیں قرآن بیان ہو رہا ہے کیڑے علاقے دی مسجد اندر کھڑے ہو کے واض و نصیحتاں ہو رہی نے ایتھے اتنے علماء آئے نے کہ شاید کہ اور کسے چک دے اندر اور کسے شہر اتنے علماء نہ آئے ہون جتنے ایتھے آئے نے تے ساڈا اے حال ہے مسلماناں دا انہاں نوں کہہ رہا کہ میں مسلمان نہیں ہاں کیا پیسے دی خاطر 4 ٹکیاں دی خاطر دولت دی خاطر اپنا ایمان گوا دیتا ہے بے ایمان ہو گیا ہے کافر ہو گیا ہے صرف ایتھے ہی گل نہیں تیرے نال بہ کے کھانا ہی نہیں جناب جائز شریعت اجازت ہی نہیں دیندی اے مرتد ہو گیا کافر ہو گیا مرتد دی سزا ہے کہ انہوں قتل کر دیو مار دیو اللہ اکبر اس دولت نے اس پیسے نے بندیاں دے ایمان اللہ اکبر ڈول جاندے نے کوئی پرواہ نہیں کلمے دی تے کوئی پرواہ نہیں ایمان دی کوئی حیا نہیں نبی دے فرمان دا او مسلمانہ دنیا والے او اللہ فرمان دے میں وَتُعَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ دنیا دے لوگو تسی میرے پیغمبر دے فرمان دا حیا کرنا ہے توقیر کرنی ہے قدر کرنی ہے یار کنج دا مسلمان ہے تو اپنے جناب کلمے نو چھٹی بیٹھے پیسے دی خاطر کنج دا مسلمان ہے اپنے ایمان دی پرواہ نہیں کر رہا پیا اگلا میں ایسیاں تیریاں دولتانو میں چلے پاواں انج دے تیرے پیسے تے دولت نو تینو حیا نہیں تینو قدر ہی کوئی نہیں میرے پیغمبر دے فرمان دا تینوں بالکل ہی پرواہ نہیں رہ گئی قرآن و حدیث دی اللہ اکبر اللہ وہ انج دیاں گلاں کرن والے بد بختا رب کولوں توبہ کر لینی تے آخرت اندر پکڑیا جائیں گا بڑیاں بڑیاں سزاواں دا مستحق ہے اللہ اکبر اللہ آج جناب اگر قانونی کاروائی دین اسلام دے مطابق ہوندی تے مرتاد سے تینوں قتل کر دیتا جانا سی اللہ اکبر تینوں کیوں نہیں خوف ہوندا انج دیاں گلاں کران دو کیوں نہیں تو ڈردا اللہ دے دربار اندر کھڑا ہوئے گا تے اوتھے کی جواب دیویں گا